پاس نفسی دا عالم ہوئے گا، میدان محشر سر جاوے گا، مردے قبراں تو زندہ ہو جائے گا، ہر بندے نے اپنے امانہ دا پار چکیا ہوئے گا۔ اس ویلے ساری دنیا پر لوگ سارے نبی پر جان کے ہر نبی آکھے گا نفسی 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 نفسی، یا اللہ ہے میری جان، اللہ میری جان بچا لے، یا اللہ میں جو بچا لے۔ نفسی نفسی دا عالم ہوئے گا، ماں پتر کو نہ ویکھے گی، پتر ماں نہ ویکھے گا، باپ بیٹے نہ ویکھے گا، بہن ویرا نہ ویکھے گی، ہر جان اپنے نفس دی لگی ہوئے گی۔ ہے میری جان نفسا نفسی دا عالم ہوئے گا، او میرا کملی والا میں انہاں دی جُتی دے جڑیاں تو صدقے جاواں، میرے نبی سر سجدے سے رکھ کے آکھنگے ربی ابلی امتی، ربی ابلی امتی، تو انہوں بھی رکھتا ہوئے گا میں دنیا ہوئے میں پڑھنی میں سانس نہیں دیا، پر میں ایک گل در جاواں کملی والے لال محبت کرتا ہوئے وہ کدے تھکدا ہوئے نہیں، کدے رکدا ہوئے نہیں، ادھی منزل دنیا نہیں، ادھی منزل آخرت ہے۔ میرا پیاریاں بہنوں، اے اللہ دے نبی دا کلام، اے رب دا کلام میرے نبی دی زبان چوں اے نازل ہویا سب تو بڑا معجزہ۔ میرے نبی نے فرمایا میرا قرآن اے تہاڈے گھراں وچ گھر گھر موجود ہے، ایدی عزت کریا کرو، ایدی عزت دے روز کھولو، کھول کے نو پڑھو، پڑھ کے تو نام گوئے تو قرآن اپنے قبر دا ساتھی بناؤ۔ کسے نال نہیں جانا، کسے چیز نال نہیں جانا، دنیا دا جڑا بھی رشتہ جنہ بھی گوڑا رشتہ سارے اتھے رہ جانے، جائیداداں اتھے رہ جانیاں، اولاد اتھے رہ جانی، سب کچھ اسامہ دے بڑی ٹوٹن دی دیر ہے، اکھ بند ہون دی دیر ہے، ادھر اکھ کھول جانی۔ ساڈے کول ٹائم ہے، ساڈے کول ٹائم ہے کہ اسی اپنی صلاح کر لئیے۔ آؤ میں کہوں نبی دی بارگاہ چلے چلا، میریاں پیاری اسلامی بہناں، ادھر امام علی مقام دا بچپن دا زمانہ ہوئے، ادھر اللہ دے نبی دے قرآن نازل آندا ہوئے، جن رات قرآن دی آیتاں نازل ہو رہیاں، 23 سال 23.5 سال قرآن نازل آیا ہوئے، وقت دے نال حالات دے نال زمانے دے نال اللہ دے پیغام آندے رہے، جبریل دا گواہ ہوئے۔ میریاں پیاریاں اسلامی بہناں، جبریل امام نبی نال دور کردا رہیا ہوئے، اے اللہ دا کلام ہے، اے دی عزت ہے، اے مردہ ہوئے نہیں، اے نو زندہ، اے تے مردیاں نو بھی زندہ کر چھڈدا ہے۔ ایسی عظمت والی کتاب جنوں اسی کہنے ہیں کہ اینے سانو کی کہنا، اج جو تسی انہوں نے نہ پڑھ دے، انہوں بند کر کے رکھ دو تے رمضان واسطے رکھ چھوڑے ہیں، رمضان چ کھولاں گے، ٹائم نہیں لگتا، سارے کام کرنے ہوندے جنوں قرآن آندا ہے نا وہ قرآن دا قرضدار ہے، جنوں پڑھنا ہوندا ہے، جنوں نہیں آندا اودے تے کردا کہ انہوں سیکھے۔ ماں پیو تے اللہ نے نبی نے فرمایا دین دا علم حاصل کرو چاہے چلو جانا پوے، قرآن دی عزت دے کہ انہوں روز کھولے، ایدی صفائی دا اہتمام کرے، ایدہ غلاف تے جڑی دور جمی پورے سال دی میں بڑا لوگاں درس دیتی ہیں اس کرتے کہ قرآن دا غلاف تبدیل نہیں کر دیا اپنے آلو ادب نے، بڑے بے ادبی ہے۔ اگر تسی کسی تے گھر مہمان جاؤ توڑے کہ کوئی سارا پانی سب کچھ رکھ دے تو انہوں بلاوے نہ، تسی سلام لگو، توڑی سلام کا جواب نہ دے، تو کیا تسی اس مہمان توڑی سلام کا جواب نہیں دے رہا، تسی سارا کچھ رکھیا، کیا وہ مہمان پڑھے تراضی؟ تسا گھر والے آنے آکھنا ہے کہ کوئی فائدہ نہیں، ادھر اب تو نہ ہی ہوتا، یہ انہیں دا منہ بنانا ہے یہ نا قرآن بھی
تھوڑے واسطے آیا تھوڑے گھر مہمان، وہ تو روز بولتا ہے، وہ تو روز بولتا ہے، وہ روز دعا مانگتا ہے، یا اللہ جڑے بندے جڑے مینوں ایتھے رکھ کے بھول گئے نے، یا اللہ انہاں دا رزق تنگ کر دے، یا اللہ انہاں دیاں مشکلاں بڑھا دے، یا اللہ انہاں نوں بیماری چ مبتلا کر دے۔ او قرآن جڑا اللہ دا کلام ہے کیویں چپ رہ سکدا ہے، او جڑا قبر چ بھی چپ نہیں رہے گا، جڑا میدان محشر چ بھی چپ نہیں رہے گا، او قرآن دنیا تے کیویں چپ رہ سکدا ہے، او قرآن روز آکھدا ہے اللہ اس بندے تے بیماری نوں نافذ کر، اے ہوے گا اے ہو کے تڑپ کے تکلیف ہوے گا تینوں یاد کرے گا، تینوں یاد کرے گا، تے کدے نہ دھیان میرے ول بھی آ جاوے گا۔ پھر تسی یاسین پڑھا دے، مشکل آسان ہوندی ہے کہ نہیں حل؟ اج جو قرآن خانی کرا دے یہ کہ نہیں حل؟ پتہ لگ گیا کہ جنوں تسی بے زبان سمجھتے ہو، جنوں بے جان سمجھتے ہو، بے جان نہیں تو مردیاں نوں بھی زندہ کر چھڑدا ہے۔ وہ تے ایسا رب دا کلام ہے، میرے نبی دا، میری نبی دی زبان چوں نکلے آیا، اللہ فرمایا سینے چ رکھ، اتھے اتھے نہ رکھ، انہوں سینے چ رکھ، انہوں سینے چ رکھ کے مر جا، قبر چ تینوں زندہ کر چھڈے گا، تے قیامت والے دن تیرا گواہ بن جاوے گا، ایسا گواہ ہر سپارہ، ہر لفظ، ہر آیت، ہر نقطہ تیرے حق چ گواہیاں دے گا۔ جانے نے دنیا تے مینوں نہیں چھڈیا، دنیا تے میرا ساتھ دتا، دنیا تے مینوں پڑھدا رہیا، پڑھاتا رہیا، انہیں دنیا تے نہیں چھڈیا، ہن قبر چ کیویں کلیا چھڈ دیواں، پھر قبر چ کیویں کلیا چھڈے گا؟ قرآن دی اتنی عظمت، ایسی عظمت والی کتاب، اللہ فرمائے میں اتنی حفاظت آپ ذمہ لیا، ایک دن ایسا بھی آنے والا ہے، ایسا بھی آنے والا ہے کہ جس دن قرآن دے لفظ دنیا کو تر جان گے۔ میرے نبی نے فرمایا قیامت دے نیڑے قرآن دے ہر لفظ جڑے نے قرآن پاک نوں چلے جان گے، انہاں دا ادب دیکھو، قرآن دا ادب کی کہ لفظ چلے جان گے، کہ اللہ فرمائے میں قیامت برپا کر دی ہے کہ انہاں دی بے عزتی نہ ہوے، سارے لفظ آسمان تے چلے جان گے۔ ایک قرآن جڑا تسی کھول کے ویکھو اے تے کوئی لفظ نہ رہے گا، خالی ہو جاوے گا۔ جڑا تسی بھول جاندی نو صاف نہیں کردیاں، اپنے کپڑے تو 2 دن کڈے، تیسرے دن تو کہنی میرے کول تے میں تے جلدی جلدی کپڑے تبدیل کرا، میں نہاواں، میرے کول کوئی بڑی سمیل آندی پئی۔ تے قرآن مجید نوں لماریاں دی زینت بنا کے سونے دے گلاف چ رکھ کے دھوڑ جاندی ہے، اودے چ بھی سمیل آ جاندی ہے، کیویں تے سل جڑی پیندی ہے، آ ویکھیا گھراں وچ گھلا ہو جاندا ہے، قرآن پاک نوں دھوپ وچ رکھو۔ اللہ معاف کرے میری زبان اس قابل نہیں کہ میں قرآن کی عزت کر سکا، میری زبان اس قابل نہیں کہ میں قرآن کی عزت کر سکا، تو نہ کسی دنیا دار کی زبان اس قابل ہے، کیونکہ اسے زبان اسی جھوٹ بولنے، اسے زبان چگلی کرنے، اسے زبان گالا کرنے، اسے زبان بد کلامی کرنے، یہ زبان اس قابل نہیں قرآن کی عظمت بیان کر سکے۔ پر فقیر دی بندیاں میں گل کراں گی، قرآن حاصل پئی نا اجے وچ قرآن پاک دا مطلب یہ نہیں وہ خراب ہو جائے گا۔ انہاں نوں ڈبے رکھو، اپنا داج جڑا تانوں ماواں دیتا او سکھالیاں نا ہر سال، اصل داج تے میرے نبی نے آ دیتا فاطمہ تو زہرا سیدہ النساء جنت خاتون، انہاں تے کدے سنبھال کے بھی نہیں رکھیا۔ میں انہاں گلاں تے غور کرانی جڑے لوکی ویکھدے نہیں تے آن نہیں لوکاں دا انہاں چیزاں دا، انہوں کھولو، انہوں پڑھو، روز کھولے تینوں پتہ لگے، تیری اکھاں چوں نور آوے، تیرے دل میں سکون آوے۔ الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ کو پوچھا یا اللہ سکون کیڑی چیز سے؟ اللہ فرمایا سکون اللہ دے ذکر وچ۔ پوچھا یا اللہ دولت سکون دے گی؟ اللہ فرمایا نہ دولت آئے گی، فکر آئے گی، بے چینی ہوے گی، کوئی کھو کے نہ لے جائے، کوئی چوری نہ کر لے، کوئی
سکون تے اللہ دے ذکر جنوں آ سکون مل جاوے دنیا دی بھوک نہیں رکھدا اپنے پیٹاں نو کھانے نال گھٹ اللہ دے ذکر نال زیادہ بھرو آ جہنم میں آ جڑا پیٹ لگا نا سانو جہنم میں اے کدے نہ پریا نہ پرنا آ ساڈی بھی عمراں بیت کتے نے میریاں پیاریاں ماواں نے کتنے سال ہو گئے اکھاں دے اے پیٹ بھریا نہیں پریا اے جہنم دا چھوٹا سا حصہ اللہ فرمائے ٹکڑا جہنم دا لا کے بھیجا اے واسطے کدی نہیں پڑے گا جہنم بھی کدی نہیں پڑے گا یہ اللہ کا ذکر نہ باندھو اللہ کا ذکر نہ کرو تو پھر پتہ لگے تہاڈے خون وچ بھی تہاڈا خون بھی اس چیز دا ہر ذرہ گواہ ہو جائے کہ جے اللہ تیرے دنیا تے قرآن نہیں چھڈیا قرآن پڑھدا رہیا جدھر سے پڑھیا جاوے وہ برکت والا جڑا پڑھدا ہے وہ جی زبان بھی اللہ فرماتا ہے میں پاک کر چھڑنا وہ متقی بن جاتا ہے جڑا قرآن پڑھے وہ متقی بن جاتا ہے جڑا عمل کرے وہ پرہیزگار بن جاتا ہے سبحان اللہ جڑا پڑھے وہ متقی اور جڑا اودے تے عمل کرے وہ پرہیزگار بن جاتا ہے جڑا قرآن نو پھیلاوے اللہ دے گھر بھی اونچا رتبہ پاوے گا اللہ فرمایا قرآن پڑھتا رہا جا تے جنت وچ درجے لیندا جا جڑا کسے نوں قرآن پڑھاوے فرمایا جڑا قرآن پڑھاوے گا وہ صدقہ جاریہ کرے گا اور مر جاوے گا جنوں پڑھایا ہوئے جب تک وہ زندہ رہے گا وہ جنوں بھی پڑھے گا انہوں بھی ثواب جنہیں کل پڑھیا انہوں بھی ثواب جنہ پڑھائے گا انہوں قبر کی ثواب ملے گا اے صدقہ جاریہ ہوئے میری پیاریاں بینا میرا ابو جب تک نسل در نسل جس بیٹی نو قرآن پڑھاو گے اور دی نسل جو جننے لوگ پیدا ہوں گے قیامت تک اور دا ثواب تنو قبر چ ملیا کرے گا اے دا ثواب مکنا کوئی نہیں اتنا اجر گا جڑا پڑھدا ہے اللہ کہندا جنت چ درجے لیندا جائے جڑا پڑھاتا ہے خیرکم من تعلم القرآن وعلمہ اللہ نے نبی نے فرمایا سب تو زیادہ چنگا انسان سب تو بہترین انسان ہوے جڑا خود بھی قرآن پڑھے لوکاں نوں قرآن پڑھاوے قرآن دی عظمت ہے اگر یہ عظمت نہ ہوندی امام علی مقام ادھر حسین جوان دے نبی دا بیڑا ہے ادھر حسین جوان ہے ادھر اللہ دا قرآن پورا آیا ایک دن نبی پاک تے بڑے دے وچ نبی پاک امام حسین رضی اللہ تعالی عنہ آپ بیٹھے نے ایک نکل جو رون دی آواز آندی رون والا نظر نہیں آندا امام علی مقام فرماندے نے کون جڑا اللہ دے نبی دے گھر آ کے رہندا ہے اے تے
اموات اللہ دی قرآن کی آیت فرمایا اے حسین مینوں زندہ کر دے فرمایا تو میرے نانے دا دین میرے نانے نے مارا کھا کے پتھر کھا کے نہ اولاد ہو کے تے سارے لوگاں نوں اسلام دا درس دتا کوڑے سٹا کے میرے نانے نے اللہ دے دین نہیں چھڈیا میں بھی اپنے نبی دا پتر میں بھی حسین ابن علی آپ نے فرمایا میں اپنے آخری خون دے قطرے تک تیرے خودے اللہ دے دین تینوں بچا لواں گا فرمایا میں سارے دا سارا کمبر کا دیواں گا میں اپنا لگتے جگر علی اکبر اے قاسم عباس ویر مسلم بن عقیل میں اپنے سارے ہی مار کے میں اپنا 6 مہینے آدھا علی اصغر بھی مار دیواں گا میرے نانے جی میں سارا کچھ مار دیواں میں تینوں بچا لواں گا میں شہید دیارے میری امی جان شہیدیاں دی ماں وچ کھڑی آوے یہ واقعہ کربلا ہوا کیوں سے اور میں تانوں لے چلا آ جڑا یزید ہے نا وقت دا یزید اور کہنے لگا امام علی مقام امام حسین مدینے میں پیغام پہ دیا کہ جاؤ جا کے نا تے امام حسین نے کہا میرے ہاتھ تے بیعت کرے بیعت کرن دا مطلب ہے کہ مینوں بادشاہ ملے تے جو میں کرنا وہ ٹھیک ہے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا رکھیا کہ پوچھیا کہ یزید کیڑا بادشاہ تے سارے پوچھے اے پتہ کی کرتا سی یزید سکے بہن بھائی دا نکاح کرا دینا سی ننگیاں عورتاں میلے لگانا سی تے عورت فل بے لباس ہوتی پھر بچیاں نوں زندہ دفن کرا دینا سی پھر شراب پینا سی کہندا سی نہ کوئی نبی ہے تے نہ کوئی اللہ ہے تے نہ کوئی دین ہے او اللہ دے دین دیاں باقی سی اللہ دے دین دا امام حسین فرماتے ہیں میں کیڑا منہ کھاواں گا اپنے نانے نوں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میں تیرے ہاتھ تے بیعت نہیں کرنا انہاں ہتھاں تے کملی والا ہاتھ رکھ دے انہاں ہتھاں نال کملی والا مینوں چوک کے منڈے آ مدینے تے مکے دی بازار دی گلیاں تے لے کے پھر دارے انہاں ہتھاں نال امام حسین قرآن پڑھتے رہے میری پیاری اسلامی بہن یہ قرآن کی بڑی عظمت ہے زندہ کر چھڑا میرا اصل مفہوم قرآن کو بچانا اصل مفہوم ہے اللہ کے دین کو بچا کے توانوں تے مینوں زندہ رہن دا حق دینا سی اج تسی جڑا اتھے عزت نال بیٹھیاں اپنے گھر لوگوں نے عزت نہیں سی دین دینی اب تسی اج بھی کوئی بھی کام کرتے ہو تو تسی کہنا ساڈے پیو تے دادے انج ہی کرتے آئے سی اسی بھی انج ہی کرنا انج ہی آندے ہو نا کہ انج ہی اسی کرنا تے جے اے روایت روزی ٹر پئی جے بیٹیاں زندہ دفن ہوندیاں رہندیاں عورتاں بال چوراہے بے لباس ہر غیر محرم رہندا بے لباس تے میلے لگدے شراباں عام ہوندیاں تے امام علی مقام ہاتھ تے بیعت کر لیندے تے ادا مطلب سی کہ حسین نوں سارا کچھ قبول ہے پر امام علی مقام فرمایا مینوں یہ قبول نہیں کوئی میرے نانے دے دین دیاں کمالیاں کرے مدینے دے وچ بے حرمتیاں کرے مکے دے وچ بھی بے حرمتیاں کرے فرمایا میں خون ریزی نہیں کرن دینی فرمایا نانا امام فرمایا کہ میں ہجرت کر کے مدینہ چھڑ کے چلے آپ دے صحابہ کرام فرمایا کہ تسی نا امن والے گھر چلے جاؤ مکے چلے جاؤ
آپ مکے چلے گئے حج واسطے، حج کیتا تے اوتھے مکے والیاں نے آپ نے فرمایا اوتھے بھی انتشار پیدا ہو گیا۔ اللہ دے نبی دے نواسے نے فرمایا کہ میں اتنے بھی خون ریزی نہیں ہونے دینی، قیامت تک لوگوں نے آخنا ہے کہ حسین کی وجہ تو قتل و غارت ہوئی۔ آپ فرماتے ہیں میں عزت والے گھر میں اپنی وجہ تو لڑائی نہیں کرنی، قتل و غارت نہیں کروانی۔ ادھر کوفیاں والیاں نے آپ نے 70,000 خط لکھے، کتنے 70,000 خط لکھے۔ آپ فرمان لگے کہ تسی آ جاؤ، تے مکے والے نا آکھیا کہ نا تواڈے ابا جی آکھدے دسن کوفی لا یوفی، کوفے والے کدے وفا نہیں کرتے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے کوفی لا یوفی، تو تسی نہ جاؤ بیبیاں ساریاں نال لے کے، آپ فرماتے ہیں نہ لے کے جاؤ، پہلے تسی کوئی نمائندہ بھیجو۔ تے مسلم بن عقیل نو بھیجیا، مسلم بن عقیل جا کے کوفے والے آنے سارے پہلے ہاتھ تے بیعت کی تھی، سارا استقبال کیتا، کہ جدو آپ نے خط لکھیا اتنے سارا کچھ امن ہے، سب کچھ ٹھیک ٹھاک ہے، خط لے کے آپ نے اپنے غلام نو بھیجا جاؤ جا کے امن دا پیغام دے دو کہ اتنے سارا کچھ ٹھیک ہے۔